حمد و نعت واسطے میں دعوت دینا اپنی جماعت دے بہت ہی پیارے نعت خواں مداح رسول صلی اللہ علیہ وسلم محمد اسد اللہ علیہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا عشق دی مرض والا، دوجا جاگدا سخت بیمار راتی، تے ایک جاگدا چور جو سنیتے، تے دوجا جاگدا رب دا طلبگار راتی، بارس شام جو تو سارے سو جاتے، ایک جاگدا پروردگار راتی، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، او کی میں ستے اسمان کلارے نے، کہ میں جگمگ کرتے تارے نے، کہ میں سورج دل شکارے نے، کہ میں کرنن چنن نوران دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ اور چند اشعار نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی جی دے باپے تے چاچے تے تائے، محمد جسد دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، نبی جی دے داتے نو کے دینے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا، کہ نام بچے دا رکھیا رکھایا، دادے نے سنیا تے اگوں سنایا، میں پوتے دا نام محمد رکھایا۔ تو ذرا سبحان اللہ۔ محمد جا سنے ہاتھ پہ گئے اتارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، محمد دا اے نام انوکھا جے آئے، تے ساڑھے تا نزدیکے اوکھا جے آئے، دادے نے سنیا تے اندر بلائے، نبی جی نو چک کے گودی لے کے آئے، تے کہندے کنے اے مکہ والے ہو ذرا کھیاں تے چکو، میرے سوڑے پوتے دا مکھڑا تے تکو، جنوں ویک ویک نہیں رجتی آئے اکھا، محمد نہ رکھا تے کی نام رکھا، محمد نہ رکھا تے کی نام رکھا، قد کاٹھ سونا تے بنتر بناوٹ، ختم ہو کے سونے دے اتے سجاوٹ، کسی مانے اے ہو جا سونا نی جڑیاں، جی میں اپنی مرضی مطابق ہے بنیا، سوحفن نفاست تے پھلان دا زہرا، با سبحان اللہ سونے محمد دا چہرہ، مصور نے بس انتہا کر اے سٹی، بڑی ریج دے نال تصویر کٹے، حسینہ جمیلان دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ ذرا کہو سبحان اللہ۔ کالو بلا سونے لیں جنت بنی حبدار لیں، دوزخ بنی غدار لیں، غدار جیڑا یار دائیں، غدار جیڑا یار دائیں، نہ کم دائیں نہ کار دائیں، اے میں ہی ٹکرا مار دائیں، آجا نبی دے بل تو من لے میری اے گل تو، میں صدقے خضر سرکار دیں، سب کچھ نبی تو بار دیں، قرآن ورگی کتاب کوئی نہیں، تے رحمتان دا حساب کوئی نہیں، جملہ پورا ہے تے حتیٰ نو لہرا کے
سبحان اللہ کہتے کالو بلا سونے لے جنت بنی حبدار لے دوزخ بنی گدار لے گدار جیڑا یار دائے نہ کم دائے نہ کار دائے اے میں ٹکرا مار دائے آجا نبی دے ول تو من لے میری اے گل تو قرآن ورگی کتاب کوئی نہیں تے رحمتان دا حساب کوئی نہیں اسد سارا جہان سونے پر عربی چند دا جواب کوئی نہیں سوہنی دی صفتوں سنا کر دے پہیاں رکھوں سبحان اللہ سوہنی دی صفتوں سنا کر دے پہیاں جند جانے اس تو فدا کر دے پہیاں پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو مدینے دی مٹی دعائی تو بادے رکھو سبحان اللہ مدینے دی مٹی دعائی تو بادے سونے دی غلامی شائی تو بادے اسی لڈوان شڈوان دے کاٹی شوکینا ساڑے مدنی دنائی مٹھائی تو بادے شفائی شفا شفائی شفائی مدینے دکھا کے میرا نبی نبیاں جو یکتا دیتا کے تو میرے محمد کا نام رج کے لیا کرنا سر اے شوگر تو پاکے پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اپنے دکھاں دی دوا کر دے پیان اپنے دکھاں دی دوا کر دے پیان کہ کائنات جباد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے جندہ لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان ہے تے جس دین تو سب کو جوار دیتا اس مرد دا نام عثمانے جڑا نام علی تو سڑدائیں ساڑی نظر دے وچ بے ایمانے میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ ہیں میری جند تے جان صحابہ ہیں میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ ہیں میری جند تے جان صحابہ ہیں قربان میں ساجد یارا تو ان چمجمہ پنجا بارا تو قربان میں راشد یارا تو ان چمجمہ پنجا بارا تو 1,44,000 تو او پاک زشان صحابہ ہیں او پاک زشان صحابہ ہیں میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ ہیں میری جند تے جان صحابہ ہیں بے نسلے بندے چ بیہو کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ وچ گیہو کوئی نہیں ہوندا صحابہ دا منکر تے بارد دی مرگی دوواں دا جگ وچ بیہو کوئی نہیں ہوندا السلام علیکم ہے نام محمد سے آیا شان محمد صلی اللہ پیر و مرشد دا نام آئے تے کی کہی دے مٹھا جا بولو کی کہی دے ہے نام محمد سے آیا شان محمد ہے نام محمد سے آیا شان محمد جو شان محمد ہے وہ جہان محمد شاہان جہانہ زمانہ کی حقیقت کو نہ پوچھو شاہان زمانہ ہے غلامان محمد صلی اللہ علیہ وسلم